الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم انہ من سلیمان انہ من سلیمان وانہ بسم اللہ الرحمن الرحیم حمد و ثنا دلائے اللہ وحدہ لا شریک دی بے مثل ذات ہے۔ درود پاک دے لائے امام الکل ختم الرسل امام الانبیاء امام الحرمین آپ دے اور میرے پیر و مرشد جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ ہے۔ حضرات، اس بابرکت مہینے دے اندر اس بابرکت ٹائم دے اندر آج دے جمعۃ الخطبۃ المبارک دا عنوان ہے قرآن پاک دی پہلی آیت بسم اللہ الرحمن الرحیم دی فضیلت۔ کیونکہ میرے دل نے چاہیا کہ اللہ پاک تو قربان جائیے کہ انہیں قرآن پاک دے اندر کنیاں صورتاں دیتیاں نے 114 تے میرے دل نے چاہیا کیوں نہ ایک ایک جمعہ ایک ایک صورت تے پڑھا دیتا جائے۔ تے میرے دل نے چاہیا کہ سب تو پہلے شروعات ہی بسم اللہ تو کر لیے۔ حضرات، اس موجودہ دور دے اندر 4200 مذاہب نے، 4200 مذاہب وچوں اللہ نے جیڑا سانو مذہب دیتا ہے وہ مذہب اسلام ہے۔
تیرا سبحان اللہ کہنا بھی ایک جنت دا ذریعہ بن جاتا ہے۔ اس مذہب اسلام دے اندر رہ کے امت محمدیہ نو جیرا پیکج اللہ نے دیتا ہے تے جیری صورت تے سیرت دیتی ہے اور رحمت للعالمین نے۔ واحد مذہب اسلام میں جیرا سانی تعلیم و تربیت دا بھی درس دیندا ہے، واحد مذہب اسلام میں جیڑا بہترین نفس عطا کرتا ہے، جیڑا واحد مذہب اسلام میں جیڑا سانو رہن تے سہن دے طریقے بھی دسدا ہے۔ واحد مذہب اسلام میں کہ جے اللہ پاک نے زمین تو بوٹیاں اگائیاں الگ الگ تے او دے اتے پھل بھی الگ الگ تے اونوں کھان دا طریقہ بھی مذہب اسلام نے دسیا ہے۔ او طریقہ کی ہے جیڑا اس امت نو ملیا ہے، او بسم اللہ ہے کہ سب تو پہلے بسم اللہ پڑھ لیتا جائے۔ اے اینا بابرکت کلمہ ہے اور اینی عظمت والا کلمہ ہے، اینی شان والا کلمہ ہے، کیونکہ ہر اچھے کام دی ابتدا امت محمدیہ کدے تو کر دیئے بسم اللہ تے ہر اور ایسا بسم اللہ کلمہ ہے اے دے تین قرآن دے 30 پارے نے، کنے پارے نے 30 تے قرآن دے اندر اے 114 دفعہ آئی ہے۔ کنی دفعہ آئی ہے؟ 114 دفعہ قرآن دے اندر درجے ایک سورت دے اندر موجود نہیں، سورت توبہ دے اندر اگر اے سورت جیری حضرت سلیمان علیہ السلام تے او آیت اتری او پا کے سورت کنی دفعہ آئی ہے؟ 114 دفعہ۔ تے اس وجہ تو اللہ پاک نے اس آیت نو اللہ نے کی اعزاز بخشے آئے، اللہ پاک نے 30 پاریاں دے اندر 114 دفعہ آیت موجود ہے۔ آکھیا کہ اللہ پاک نے جننے اے دے کل کلمات جرے نے اے دے کل حروف بسم اللہ دے 19 حروف نے تے 19 حروف دے نال ہر حرف دیاں 10 نیکیاں ہوندیاں نے۔ کنیاں نیکیاں 10 نیکیاں ہوندیاں نے۔ امت محمدیاں نو نوجوانوں اے بہترین پیکیج ہے، آکھیا 10 نیکیاں نے۔ جیڑا بندہ نو ایک دفعہ پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم، اللہ نو 190 نیکیاں عطا کر دینے۔ بسم اللہ پڑھن دے نال 190 نیکیاں اللہ عطا کر دینے۔ اللہ پاک تو صدقے جائیے، اللہ تو صدقے تے قربان جائیے۔ آکھیا امام علوسی نے روح المانی دے اندر لکھیا ہے، روح المانی دے اندر امام علوسی کی لکھ دینے، آکھیا جن انبیاء نے 1,24,000 تقریباً کمو پیش مشکات دے اندر حدیث موجود ہے۔ آکھیا جن انبیاء نے سب نے ابتدا کتھوں کیتی ہے؟ بسم اللہ تو کیتی ہے۔ اس انبیاء دا تذکرہ کرنا گاواں اللہ دا قرآن اعلان کردا ہے، حضرت نوح علیہ السلام دا بیلا ہے، طوفان آ گیا، طوفان آن تو پہلے اللہ نے آکھیا نوح ایک درخت لا لے، درخت لا دیتا گیا، قصص الانبیاء کتاب دے اندر موجود ہے۔ آکھیا درخت لا لے، اللہ جی درخت لا لیتا گیا ہے، اللہ جی
ایک درخت دی ٹھہنی لا دیتی گئی ہے، ساگوان دا درخت جدیاں پھٹیاں بنیاں، جدیاں تختیاں بنیاں، جدے نہ تختیاں بن کے کشتی تیار کیتی گئی۔ او درخت لایا گیا، 40 سال تک او درخت لگدا گیا۔ کنے سال؟ 40 سال۔ تے جدو 40 سال تو بعد درخت تیار ہو گیا، اس تو بعد اللہ نے آرڈر جاری کر دیتا، اے میرے نو اس کشتی نو بنانا شروع کر دے، اینو آرا لے کے کٹنا شروع کر دے۔ نوح علیہ السلام دے نال اونا دے جڑے منن والے موجود نے، وہ کشتی تیار ہونی جا رہی ہے۔ کشتی تیار ہو گئی، واقعہ بڑا لمبا ہے۔ آنکھیں اس طرح کشتی تیار کر دیتی گئی، کشتی دے اندر لگ لگ سیکشن بنا دیتے گئے، سب تو اتے درندے رکھ دیتے گئے، سب تو آخر تے پرندے رکھ دیتے گئے، درمیان دے اندر 80 افراد موجود نے۔ آکھیا کہ نو اپنے اہل و عیال نو بھی بٹھا لے، اللہ جی ایک آرڈر تے دس دیو، ایک حکم تے دس دیو۔ مفسرین لکھ دینے پوچھ دینے اللہ میں اس کشتی دے اندر کتا بٹھا لاں کہنا، آکھیا کتا بٹھا لے، لیکن مشرک نو بٹھانا نہیں، جیڑا مینوں نہیں مندا انہوں اس کشتی دے اندر نہ بٹھائیں۔ آکھیا اے اللہ جی میں خنزیر نو بٹھا لاں کہنا، آکھیا خنزیر نو بٹھا لے، لیکن خنزیر نالو زیادہ پلیت ہوئے جیڑا تیرے رب دی ربوبیت نو نہیں مندا۔ اللہ نے نوح علیہ السلام نے اجازت مانگ لی تھی، جدو اجازت مل گئی تے کشتی دے وچ سب بٹھا لیتے گئے نے، لیکن اپنے بیٹے نو بٹھا سکے نہیں بٹھا سکے۔ کنعان نامے، یام نامے، دوواں ناماں وچوں ایک نامے اور 3 پتر نال بٹھا لے، حام سام یافس جڑے نال بٹھا لے نے، انہاں دیاں بیگمات بھی نال بٹھا لیاں نے، تے پتر نو نہیں بٹھایا کیونکہ پتر اللہ نو مندا نہیں، مندا وسیلے پاندا پیا ہے، اللہ نو چھڑ کے کسے ہور وسیلے ٹریا ہے۔ آکھیا پھر کشتی دے وچ بیٹھ جاؤ، جدو میرے نو کشتی دے اندر بیٹھ جاؤ تے کی پڑھنا ہے، انہاں نو واری واری اس کشتی دے اندر داخل کری جا تے انہاں نو دس دے کی پڑھنا ہے۔ سورۃ ہود 11 نمبر سورت آیت نمبر 41، وَقَالَ ارْكَبُوا فِيهَا بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور رحیم۔ بسم اللہ پڑھ دے جان تے سارے بیٹھ دے جان۔ مفسرین لکھیا کیویں ہو سکتا ہے وہ جانور بسم اللہ نہ پڑھ دے ہونگے، سارے تابے نوح علیہ السلام دے کر دیتے نے، ایسا جوڑے بٹھا لیتے نے تے جدو بیٹھ گئے نے تے اللہ نے آرڈر جاری کر دیتا ہے، طوفان آ گیا، پانی دا ریڑا آ گیا، ایسا طوفان مچ گیا، پانی دا طوفان مچ گیا ہے۔ اللہ نے نال کی پیغام بھیجا ہے۔ سورۃ مومنون 23 سورت آیت نمبر 28 تو 29، آکھیا میرے نو جدو تسی اطمینان دے نال اس کشتی چ بیٹھ جاؤ تے پھر اے دعا پڑھ لو۔ دعا کیے فَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي نَجَّانَا مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ میں اللہ تو ہی نجات دیتی ہے، اینا ظالمہ تو نجات دیتی ہے۔ اگومنو کی پڑھنا ہے نانو دس دے، وَقُلْ رَبِّ أَنزِلْنِي مُنزَلًا مُبَارَكًا وَأَنْتَ خَيْرُ الْمُنزِلِينَ۔ نوح علیہ السلام نے سارے نو کی پڑھایا؟ بسم اللہ
اس قدر بابرکت کلمہ ہے. میں قصص الانبیاء کتاب راتی پڑھ رہا تھا، 660 صفحیاں دی کتاب ہے. میں پھر کشتی جیڑی ہے 150 دن طوفان دے اندر رہی ہے. اے 10 پھر انہوں نے رزق کنے دیتا؟ اللہ نے. ببر شیر بھی بیٹھے نے، چیتے بھی بیٹھے نے، تے کسے دی جرت نہیں کہ وہ 80 افراداں نو کھا لوے. پھر کشتی جیڑی ہے قصص الانبیاء دے اندر ہے کہ اینا پانی چڑھیا ہے کہ اللہ نے رخ جیڑا ہے بیت اللہ دی طرف موڑ دیتا ہے. 40 دن کشتی اس بیت اللہ دے چکر لاندی رہی. اس تو بعد اللہ نے رخ جیڑا جودی پہاڑ تے موڑ دیتا ہے. اے دستے صحیح اونا جانورانوں کی علم سی، اونا جانورانوں اے ہی ذہن چی سی سانو بجان والا کون ہے؟ اللہ. تے کدی برکت نہ بچے نے. بسم اللہ الرحمن الرحیم. آجا دوسرے انبیاء تے. حضرت سلیمان علیہ السلام، کہو علیہ السلام، ایک دن حاضری لا رہے سن. کی کردے پے سن؟ حاضری لا رہے سن. تے حاضری دے وچ دیکھ دے نے کہ ہدہد موجود نہیں. تے حضرت سلیمان علیہ السلام کہنے لگے اے آج ہدہد کتھے آ؟ اگر اے آئے گا میں نو سخت سزا دیاں گا، یا اینو ذبح کر دیاں گا، یا اینو سورہ نمل دے اندر 27 نمبر سورت ہے آکھیا یا اینو ذبح کر دیاں گا، یا اے اپنی گم ہون دی وجہ دسے گا. ایک چھوٹا یا پرندہ ایسا گم ہویا جدو دیکھ دے نے تھوڑی دیر گزری ہے تے حضرت سلیمان علیہ السلام دا قاصد ہدہد آ گیا. تے ہدہد آ کے کی کہن لگا ہے سورہ نمل 27 نمبر سورت آیت نمبر 22 فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ. نوجوانوں اس آیت دے اتے توجہ کرو، بڑی توجہ دینال. حضرت سلیمان علیہ السلام نو ہدہد کیا کہ کہندا ہے آندہ اللہ دے نبی میں لیٹ ہو گیا وہاں، او دی وجہ آ کہ میں او چیز جاننا وہاں جیڑی گل تسی جان دے نہیں. ایتھے تے خبراں والے ایتھے لوگ سمجھ دے نے کہ خبراں جڑے لوگ ٹر گئے نے وہ سب کچھ پچھلیاں جان دے نے، وہ اگے پیغام اللہ نو پہنچا دے نے. نوجوانہ زندہ نبی زمین تے موجود ہے. تے ہدہد کے کی کہہ رہا ہے؟ خدا کے کی کہہ رہا ہے؟ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ. اے میرے نبی جو میں جاننا وا او تسی جان دے نہیں جان دے. ہدہد دستا پیا ہے وَجِئْتُكَ مِنْ سَبَاءٍ بِنَبَإٍ. آکھیا میں ملک سبا دے اندر گیا وا، میں اتھے جا کے کی دیکھیا ہے نوجوانوں ہدہد نو بھی وارے چے نہیں کہ او کھنو پکھارے، اے ہدہد نو بھی اے وارے چے نہیں. وَجَدْتُهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِن دُونِ اللَّهِ.
اللہ اکبر آکھیا کہ حدود نے آ کے دسیا ہے جیڑی اوتھے قوم موجود ہے اتھوں دی جیڑی حکمران ہے او عورت ہے او سارے ہی سورج دی پوجا کر دینے اللہ اکبر اللہم لا تجعلنا منہم او سارے کی دی پوجا کر دینے کو بشر دس رہا ہے چھوٹا یا پرندہ چھوٹی جی سری سائز دے وچ سری بھی چھوٹی جی تے ہدہد نوں بھی یہ گل پسند نہیں ہدہد نوں بھی پتا سی ساڈا رب کون ہے داتا کون ہے دین والا کون ہے کھون والا کون ہے دستگیر کون ہے غریب نواز کون ہے اللہ تا قرآن اعلان کرتا ہے ایسے ہی سورت دے اگے اس طرح لکھیا ہے سورت نمبر 27 نمبر سورت آیت نمبر 26 اللہ لا الہ الا هو رب العرش العظیم نوجوانوں حدود نو بھی بارے چھے نہیں کہ انہوں پتہ ہے ساڈا رب کون ہے انہوں ایک گل پسند نہیں آئی انہیں حضرت سلیمان علیہ السلام نے کیا سن لیا قال سننظر اصدقت ام کنت من الکاذبین اگر میں تینوں پہ جاؤں اگر تو پتہ چڑھ جائے گا کہ جھوٹا ہے یا سچا ہے تیرا کی پتہ لگ جائے گا کہ تو جھوٹیاں چے یا سچیاں دے اندر ہے گائے حضرت سلیمان علیہ السلام نے اس طرح ایک لیٹر لکھیا اس جیڑی حکمرانی کر دی پئی سی ملک سبا نو کی لکھیا لیٹر لکھیا تے لیٹر دے اندر سب تو پہلے نبی بھی نے تے بادشاہ بھی نے جنہ دے تابع ہوا بھی تابع سی پہلے 20,000 گھوڑے دیتے پڑھا والے تے نماز اثر دی چھٹ گئی آکھیا کہ دنیا دی وجہ تو چھٹ گئی سارے گھوڑے تلوار نہ دھونا لا دیتی ہیں اللہ نو اپنے نبی دی انی ادا پسند آئی اللہ نے او دے تو زیادہ سپیڈ دی چیز دے دیتی ہوا تے سلیمان علیہ السلام اس طرح خط دے اندر نوجوانوں کی لکھ دینے انہو من سلیمان و انہو بسم اللہ اے دیکھتے صحیح شہنشاہ تا نام لکھیا ہے کیونکہ کسے بندے نو شہنشاہ نہیں کہہ سکتے شہنشاہ دا نام کی لکھیا ہے بسم اللہ الرحمن الرحیم حضرت سلیمان علیہ السلام نے اس طرح خطیں لکھیا نالا کیا اللہ تعالی علیہ وقتنی مسلمین ایدہ مطلب ہے سی انسان بن کے اگر تو ساڑے نہ تیری تے اسی تیرے نہ پورا تیران گے اسی تیرے نہ پورا اڑان گے تے جے تو ادھروں ٹرنا ہے تے نال کی بن کے ٹرنا ہے مسلمان تے پھر بادشاہ دا لیٹر شہنشاہ دا نام لکھ کے بھیجیا پھر ملک سبا آئی کے نا
اے بسم اللہ دی برکتیں نوجوانوں امام فخر الدین رازی نے تفسیر الکبیر دے اندر 100/1 دے اندر موجود ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام دا دور ہے، اے دیکھتے سہی جڑے مدارس دے اندر پڑھ دے نے اللہ نے ندیاں عظمتات شانہ کی رکھیاں نے۔ او پیو جڑا حضرت عیسیٰ علیہ السلام دا دور ہے، ایک قبر دے کولوں ننگ رہے نے تے قبر اگ دے نال پڑی ہوئی ہے۔ قبر کدے نال پڑی ہے؟ اگ دے نال۔ واپس آئے تے نار نالو گلزار بن گئے۔ اللہم اجعلنا منہم، اللہم اجعلنا منہم۔ پوچھے اللہ جی یہ کی ماجرا ہے؟ گیا سا تے نار سی، آیا سا تے گلزار سی، تے اللہ پاک نو پوچھ دے نے اللہ اس بندے دے گناہ کی نے؟ او بھی آسمان تے زمین دا بادشاہ شہنشاہ ہے، انہاں آکھیا میں گناہ تے نہیں دسنا، میں اے دس دینا میں معافی کس طرح دیتی ہے۔ بندہ بندے دے پردہ پاندہ نہیں، وہ آسمان والا رب ہو کے پردہ پا رہا ہے۔ انہاں آکھیا اے دس دینا کہ انہوں معافی کس طرح ملی۔ انہیں آکھیا اے دے کر ایک بچہ پیدا ہویا اے دے فوت ہون تو بعد، تے جدو بچہ پیدا آیا نوجوانوں مدارس دے اندر داخل کروان والے ہو توجہ دے نال سنو، جدو ایسا اے بچہ جدو پیدا ہویا تے جدو اے رڑنا شروع ہو گیا تے چلنا شروع ہو گیا، اس نوبت نو پہنچ گیا ہے دی والدہ نے کی کیتا اینو مدرسے دے اندر پا دیتا ہے، انہیں اس طرح زمین دے اتے اس طرح قرآن کھولیا ہے، قاری صاحب نے پڑھایا تے قرآن کھول دیا کی تھوتلی زبان نہ پڑھ دائے بسم اللہ الرحمن الرحیم، مایا تیرے رب نو آسمان تے بیٹھے آئی گسا ٹھنڈا ہو گیا ہے، اسیے دی قبر نو نار نالو گلزار بنا دیتا ہے۔ اسی یہ دی باپ دی قبر نو نال نالو گلزار بنا دیتا ہے۔ صرف کی پڑھے ہے بسم اللہ۔ صحیح مسلم دے اندر 894 نمبر تے حدیث حضرت انس بن مالک کہو رضی اللہ تعالیٰ ایک دن جگہ دے پیر جیرا امت محمدیہ دا محبے نو جلدی نہ کہے گا صلی اللہ علیہ وسلم، جگہ دے پیر بیٹھے نے، جنہ دے چہرے نو کیا گیا ہے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ، اللہ نے آکھا یا ایوہ المزمل، چادر دیواری یا ایوہ المدثر، جگہ دے پیر موجود نے، صحیح مسلم دے اندر حدیث موجود ہے، آکھے اللہ دے رسول چاروں چیف کمانڈر موجود نے، مکے دے بدوی موجود نے، عربی موجود نے، مکے دے چودری بھی موجود نے، آپ نے آکھے ایسنا یکدم آپ تے ایسنا گنودگی تاری ہو گئی، اس تو تھوڑی دیر تو بعد نوجوانوں محبت نہ صورت نو پڑھیا کرو، تو پڑھے گا تینو اللہ حوضے کو سردہ پانی نصیب کر دے گا، آنکھوں آمین۔
आमीन। आख्या कि इस तरह बैठे हुए ने देखते सही दसन लगावा इस तरह पूरी सूरत आयत दे नाल नाज़िल हुई है। आख्या कि जिदो चेहरा मुस्तफा ने उठाया है रहमतुल लिल आलमीन दा चेहरा इस तरह उठया ते मुस्करा रहे ने मुहब्बत दे नाल खिली जा रहे ने ते नाल सहाबा नू कहंदे ने अज मेरे ते एक सूरत ऐसी उतरी है जिदा मैं तुहाडे अगे जिक्र करन लगा वां। अल्लाह ने मैनू तोहफा दिता है इस उम्मत लई ओ तोहफा भेजा है। आख्या अल्लाह दे रसूल दसो ते सही ओ तोहफा की है। आख्या सारे मुहब्बत दे नाल एक दफा पढ़ दिओ। सहाबा भी सुन दे ते नाल रोई जा रहे ने नाल मुहब्बत ना पढ़दे ने। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर इन्ना शानिअका हुवल अबतर। माया जेड़े तेरे मनन वाले होणगे वो सारे हौज़े कौसर ते पहुंच जाणगे। किस कदर प्यारा वेला होएगा। अल्लाहुम्मा जअल मिनहुम कि हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु मुआवन होणगे नाल पानी पिलान दे हौज़े कौसर ते। अबू दाऊद दे अंदर हदीस 788 नंबर ते मैं कि असी ओनी देर तक ना सूरत दी इंतहा नू पहचाने सा ना हद नू ना इंतहा नू जिन्नी देर तक ला यारिफ फसल सूरती हत्ता तनज़्ज़ल अलैहि बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। असी ओनी देर सूरत दे खत्म होने च ते सूरत दे शुरू होने च ओनी देर तक इख्तिताम नहीं समझदे सा जिन्नी देर तक बिस्मिल्लाह नाज़िल नहीं सी हो जाती। हजरात उठाओ कश्फुल महजूब हजरत अली हजवेरी कहो रहमतुल्लाह अलैह। कश्फुल महजूब दे अंदर मौजूद है एक बिशर नामी हाफिदा वाक़या मौजूद है। वक़्त दा शराबी वक़्त दा शराबी गुनाहां दा पढ़िया पर मेरे वीला तक न तू मिर रहमतिल्लाह ओदी रहमत तो भी असी ना उम्मीद नहीं। अल्लाह ने आर्डर जारी किया है। आख्या के एक वाक़या नकल होया है। आख्या एक बंदा शराबी बिशर हाफी नाम है ते ओ बंदा की करता है इस तरह जमीन ते चल रहा है। शराब दे अंदर धुंध होया शराब दे अंदर फड़िया होया जिसम ते इस तरह जेड़ा चलदिया एक कार्ड दे उत्ते ओदी नज़र पै गई। उस कार्ड दे उत्ते की लिखिया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम
اس طرح بشرافی نے اس طرح کلمات پڑھے، فوری طور تے پانی دے نال تو دیتے گئے، مٹی لگی ہوئی سی، اس طرح تو کے صاف کر کے تے چمنا شروع کر دیتا، چم کے بوسا دے کے تے ان اونچی جگہ تے اللہ دا نام لکھیا رکھ دیتا، تے جدوں سو گیا، جدوں گھر پہنچدا ہے اس طرح نو نیند آ جاندی ہے، تے نیند آئی تے خواب دے اندر کی دیکھدا ہے، یا بشرو طیبتا اسمی فبعزتی، بشر میری عزت جلال دی قسم، میرے جاہو جلال دی قسم، تیرے رب نے تینوے ادا تیرے رب نوے نہیں پسند آئی ہے، تو دی طول صاف کیتی، مٹی صاف کیتی ہے، لَأُطَيِّبَنَّ اسمك فی الدنیا والآخرہ، اسی تیرے سارے رجسٹر گناہاں تو کے نیکیاں چے بدل دیتے نے، اسی تیری دنیا بھی اج تو بعد آلہ بنا دیتی ہے تے آخرت بھی آلہ بنا دیتی ہے۔ عمل کی گیتا سو بسم اللہ، زمین تو چکے اللہ دا نام، ابو داؤد دے اندر حدیث ہے 3766 نمبر تے، حضرت حذیفہ کہو رضی اللہ تعالیٰ، جیڑا بندہ کس قدر مذہب اسلام پیارا ہے کہ انہیں سکھایا ہے کہ جدو تو کھانا ہے تے کی پڑھنا ہے، بسم اللہ الرحمن الرحیم، اے تو بسم اللہ کھانے چ پڑھنا ہے، آکھا ان الشیطان لا یستحل الطعام الذی لم یذکر اسم اللہ علیہ، جس کھانے دے اندر بسم اللہ نہیں پڑھی جاندی اس کھانے دے اندر شیطان ملوث ہو جاندہ ہے۔ اللہم لا تجعلنا منہم۔ اے بسم اللہ دی برکت سی نا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بیان کون کر رہا ہے؟ حضرت جابر کہو رضی اللہ تعالیٰ عنہ، 14211 مسند احمد دے اندر مایا کہ اسی خندق کھودن دے ساں، کی کھودن دے ساں؟ خندق، ایک او دے اندر ایسا سخت پتھر آ گیا تے میں فوری طور تے کدے کول پہنچ گیا، جگہ دے پیر دے کول پہنچ گیا، جدو میں انہوں نے جا کے دسیا اللہ تے رسول تے آکھیا کہ 3 دن ہو گئے سن خندق کھود دیا، مصطفیٰ نے نہ کھادا نہ صحابہ نے کھادا، اللہ اکبر، 3 دن کھانا نہیں کھادا، پیر ہوئے بھی ایویں دا، ایتھے افسراں واسے لگ سسٹم نظام تے ملازمہ واسے الگ، اللہ سانو اس مصیبت تو محفوظ فرما، تے اللہ دے رسول دے کول پہنچ جاندے نے، آپ نے آکھیا اس پتھر دے اتے فوری طور تے دے اتے پانی چھڑکا دیتا جائے، پانی چھڑکا دیتا گیا، آپ نے فضرب سلاسا فزارت کسیبا یحالو، آکھیا کہ آپ نے 3 ضربہ لائیاں تے 3 ضربہ دے اندر کی پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم،
پڑھ دیاں چٹان اس طرح روح دی طرح ریزہ ریزہ ہو گئی۔ حضرت جابر کہندے نے میں اپنی اکھاں نہ دیکھیا فقال جابر فحانت منی تفاتت فاذا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قد شد على بطنه حجرا اندر میں اپنی اکھاں نہ ویکھیا مصطفیٰ نو اس طرح جدو پیٹ تو اس طرح گینتی مار دیا ہویا، اس طرح جدو میں دیکھتا کیا اس طرح گینتی ماریے تے پیٹ تو کپڑا اٹھیا ذرا جیا، میں دیکھتا اس کپڑے اٹھ دیائی پیٹ دے نال پتھر بنے ہوئے نے، بھوک دی وجہ تو پتھر بنے ہوئے نے۔ ذرا محبت نہ کہہ دیاں خدا نو ملانا محمد نے دسیا اے دیدار پانا محمد نے دسیا، بھوکیاں نو روٹی تے ترسیاں نو پانی، اے کھانا پلانا محمد نے دسیا۔ حضرات تاریخ الخلفاء کتاب دا نام ہے، سیدنا خالد بن ولید کہو رضی اللہ تعالیٰ عنہ کنے ساتھی سن نال، اپنے نال ساتھیاں نو لے کے نکل پے ایک جنگ دے اندر، تے ساریاں نے پھڑ کے یہودیاں نے کیڑے دے اندر لے لے آئے۔ بڑا پیارا واقعہ جدو کیرے دے اندر لے لے آئے، تاریخ الخلفاء دے اندر موجود ہے، آکھیا اسرا کیڑے چ لے کے انہیں آکھیا گل سونا ہن تسی پھس گئے ہو، بڑے تسی محمد دے محب بن دے ہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہیں آکھیا میں ساتھیاں تیرے نو تو چھڈاں گا جدو تو اے جڑا زہر پیے گا۔ کی پیے گا؟ زہر پیے گا۔ اس تو پہلے میں تیرے ساتھیاں نو چھڈنا نہیں۔ تے حضرت خالد بن ولید کی کرتے نے ایسرا او زہر دا پیالہ لے آئے، لوگو ایمان پختہ سی، یقین سی بسم اللہ تے پورا یقین سی، کیونکہ مومنہ دا توکل کی دیتے ہوندہ ہے اللہ تے۔ سورۃ توبہ 9ویں سورت وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ۔ ایسرا او پھاڑ کے پوری طور تے پیالہ منہ دے اندر پا لے آئے، تے دیکھتا کہ یہ یہودی جڑا سربراہ ہے ہنے ہی مر جائے گا، لیکن نہیں کچھ ہویا، کیونکہ پیالہ پین تو پہلے کی پڑھیا ہے بسم اللہ الرحمن الرحیم۔ تے یہودی پوچھ دائے اوے داستے صحیح تو کی پڑے، آکھیا بسم اللہ، آکھیا میں تے تینوں بڑا زہریلا زہر پہ آیا سی، آکھیا تیرے واسے زہر سی، میرے واسے رب نے شہد بنا دیتا سی۔ حضرات فرعون حضرت موسیٰ علیہ السلام دا دور، امام راضی نے ایک واقعہ نقل کیتا ہے، پہلی جلد دے اندر ہے، اے دسو فرعون نے کنا ظلم کیتا ہے، زندہ بچے ساڑے نے، پر رب تو صدقے جائیے اونا بھی
परवरिश भी उहदे घर ही कराई है मूसा अलैहिस्सलाम दी। इस कदर जुल्म होने लग पिया ते मूसा अलैहिस्सलाम की कहन लगे ने, अल्लाह जी बड़ा जुल्म हो रहा है मूसा नू। अल्लाह जी तुसी इनू फिरौन नू क्यों नहीं फड़दे? मूसा अलैहिस्सलाम ना अल्लाह हम कलाम होए आख्या मूसा नौजवानों तवज्जो दे नाल। इमाम राजी ने तफसीर अल कबीर दे अंदर बिस्मिल्लाह दी तफसीर कर दे आया पहली जिलद दे अंदर लिखा है, आख्या मूसा ए दस ते सही अज तेरा रब तेनू दसन लगा है इस बंदे दे अंदर घर च क्यों नहीं अजाब आ रहा, इस बंदे दे अंदर घर च क्यों नहीं रब दा अजाब आ रहा, इनू रब दी पकड़ क्यों नहीं आ रही? क्योंकि दे महल दे बाहर एक फट्टी लगी है, एक तख्ती लगी हुई है जिस तख्ती दे उत्ते की लिखा है बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। माया जिदों इस घर तो बाहर होएगा तेरा रब इनू फड़ लेगा। इस घर तो बाहर होएगा तेरा रब इनू फड़ लेगा। हजरात अबू दाऊद दे अंदर 5095 नंबर ते हदीस, ए दसो केड़ा केड़ा है अमल करेगा? पूरे पूरे हाथ खड़िया करा करो। हूँ तो बाबरकत महीना टुरदा रहा, 700 नेकियां ने रमजान दे अंदर, एक नेकी दा बदला 700 है। अल्लाह सब नू इस रमजान दे अंदर पहुंचन दी तौफीक दे दे। अल्लाह दे रसूल तशरीफ फरमान है अबू दाऊद दे अंदर हदीस, माया जेड़ा बंदा ए कलिमात पढ़ लेंदा है अपने घर तो बाहर निकलता है ते पढ़दा की है बिस्मिल्लाह। जरा मोहब्बत ना पढ़ दियो, बिस्मिल्लाह तवक्कलतु अलल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। एदा मतलब है तू ही शहनशाह कुवता वाला है। जेड़ा बंदा इनू एक दफा पढ़ लेंदा है, जमीन ते फरिश्ते की कहंदे ने हुदीता व कुफियत व वुकियत। अल्लाह ने इस बंदे दे दिल दे उत्ते हदायत दी मोहर ला दी। अल्लाह ने साडी ड्यूटी ला दी, इस बंदे नू प्रोटोकॉल देना है। अल्लाह ने शयातीन तो बचा लिया है। अगो शयातीन सारे इकट्ठे होंदे ने ते ओ की कहंदे ने, ओ सारे एक दूसरे नू कहंदे ने इस बंदे दे कोल जाना नहीं, क्योंकि इस बंदे नू की सर्टिफिकेट मिल गए ने। फयकूलु लहू शैतानु आखरू कैफ लका बिरजुलिन कद फुकद हुदिया व कुफिया व बुकिया। अल्लाह ने नू हदायत दा सर्टिफिकेट दे दिता है। रब ने दिया से दाएं बाएं फरिश्तियां दियां ड्यूटियां ला दितियां ने। असी एदे कोल नहीं जा सकते, एदे कोल एदे उत्ते कोई भी नुकसान नहीं पहुंचा सकते, क्योंकि अल्लाह ने बाबू किया साडे कोलों बचा लिया है। क्योंकि इस बंदे ने की पढ़िया है बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम तवक्कलतु अलल्लाह ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। फिर मैं मुहब्बत दे नाल क्यों ना कह दिया, एक करम अल्लाह फरमाया है सानू पाक कुरान अताया है।
کسے ہور دہی سے نہ آیا ہے پڑھ بسم اللہ سینہ سجا لے تو یاری نال قرآن دے لا لے تو ستے ہوئے نصیب جگا لے تو سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین